نبی علیہ الصلوۃ والسلام احد کی آواز بھی لگی تو نبی علیہ الصلوۃ والسلام شہید شو دا خبر غلط تو شیطان آواز لگے بولے ان محمد قد مات، لیکن واپس خبر راغ چنت اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جون دے دے التا معشومان ذرا نہ دا اوی زل صبر نہ کئی تردی پوری یو بڑھئی دا بگیدارا او تلا یو زنانا دا امی امارا پلار باندھے اڑتے اطلاع مل تپوس کے دا قابل دا مجاہدین رونا دا اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم پسا حال لے چرت دے اگر تے امی امارا ستا خو بچے شہید شوے دا احد میدان کی لاش بوئی نو کی سر پر ہوتو دا پروان کے مخ کی زی مخ کی بے اطلاع ملاوی گی اور توئی دا رور لاش دے پر ہوتو مخ کی اطلاع ملاوی گی دا خاون لاش دے پر ہوتو دے پروان کے مخ کی زی کلے چی دا اللہ پا پیغمبر صلی اللہ علیہ وسلم باندھے نظر و لگے دو آگا بڑھئی یہ وہ جملہ ویلا ما اتا دا پارا سبق دے رنم دا سیرت کتابوں کے موجود دا اگر بڑے یو فرمائل کل مصیبت بعد محمد صلی اللہ علیہ وسلم سہل کل چد اللہ پیغمبر جون دے دے بعد خاون تکلیف برداشت قبل آسان دی د بچی غم برداشت قبل آسان دی د رور غم برداشت قبل آسان دی کل مصیبت بعد محمد صلی اللہ علیہ وسلم سہل چد اللہ پیغمبر جون دے دے بے ٹول غمونو برداشت قبل آسان کر دا محبت تو دا محبت نو چمون دے زمانے بے غورم نہ سو برداشت کولے اللہ دے پیغمبر بسنت اور ذات سر بدری کو گڑا اس کو چلو چاری پر دو تعزین کو کو سر